حضور دی سیرت طیبہ دا ذکر فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ، فرمایا یاد کرو اللہ دی نعمت نو۔ پروردگار نے قرآن پاک فرمایا وَإِن تُعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا اگر تسی خداوند عالم دیاں نعمتاں دا شمار کرنا چاہو یا حسر کرنا چاہو تے تھوڑے کلو ہو نہیں سکدا۔ ان گنتوں دیاں نعمتاں نے عرض کیتی مولا اس نعمت تو مراد کیڑی نعمت ہے؟ تو پروردگار نے فرمایا الم تر الی الذین بدلوا نعمت اللہ، اللہ کریم نے فرمایا محبوب کیا تسا انہاں لوگاں نوں ویکھیا نہیں کہ جنہاں اللہ دی نعمت نو کفران بھی کر دیتا تے تبدیل بھی کر دیتا۔ حضرت ابن عباس فرماتے نے اس نعمت اللہ تو مراد کملی والے دا وجود ہے، اس نعمت اللہ تو مراد کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دا وجود طیب ہے۔ اور اتنے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ، فرمایا یاد کرو اللہ دی نعمت نو، یاد کرو اللہ دی نعمت نو۔ فرمایا او نعمت حضور علیہ السلام دا وجود مبارک۔ ایویں نہیں اعلیٰ حضرت فرمایا رب اعلیٰ کی نعمت پہ لاکھوں سلام، اعلیٰ حضرت ایویں نہیں فرمایا، آپ فرماتے ہیں وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، فرمایا یاد کرو اللہ دی نعمت نو کہ او نعمت جڑی آندی ہے نا تو اڈے کول نعمت اللہ، اے دے تو مراد کملی والا، بولو بولو اے دے تو مراد ہے۔ اچھا بھئی نعمت جدو ملے تے شکر لازم ہے، شکر لازم ہے۔ اگر نعمت مل دی ہے تے نعمت دے نال پھر شکر او دا لازم ہے۔ ان پتہ لگا کہ پوری کائنات دے وچ حضور نالو وڈی نعمت کوئی نہیں، تے پھر ایڈی وڈی نعمت ملے تے پھر شکر نہیں کرنا چاہیے تھا۔ تے اللہ فرماندہ جب تسی شکر کرو گے تے پھر میں چوکھا دیاں گا، جب تسی شکر کرو گے تے پھر میں تو انہوں زیادہ عطا کروں گا۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، فرمایا اگر تسی شکریہ ادا کرو گے تو میں اج تو انہوں سیرت پہلو سیرت مصطفیٰ دے پہلو دے اندر یہ عرض کرنا چاہنا کہ حضور دا وجود کس طرح دا نعمت ہے۔ حضور علیہ السلام دا وجود طیب جڑا ہے ایک اس طرح دی نعمت ہے۔ تو سنیے حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا دے وصال کر جان تو بعد حضرت ام ایمن فرماندیاں نے میں مقام ابوات حاضر ساں جی، تے پھر میں حضور نو واپس لے کے مکے آئیاں۔ کتے آئیاں؟ مقام ابواتوں میں حضور علیہ السلام نو واپس کتے لے کے آئیاں؟ مکے۔ اور میں آپ دے دادا دے سپرد کر دیتا، تے دادے نے بڑے آرام نہ کیا ام ایمن میرے نہ سپرد کر، میں تے دادا ہے ہی ہے وہاں، تے تو ذرا ماما والا رول ادا کر۔ ذرا غور کرنا میری بات تھی ام ایمن نو۔ اور پھر دیکھیے جی صاحب ام ایمن حافظ صاحب او خوش نصیب عورت ہے ام ایمن جنہوں میرے کملی والے فرمایا صحابہ کسی ٹور دی پھر دی چل دی پھر دی جنتی عورت دی زیارت کرنی ہے؟ عرض کیتی آقا دسو، فرمایا میری ماں ام ایمن نو بیکھ لو۔ نبی کریم علیہ السلام حضرت سیدہ ام ایمن او ایسی خوش نصیب عورت ہے جنہوں حضور نالی اتنی سنگت ہوئی اتنی سنگت ہوئی اتنی سنگت ہوئی کہ مصطفیٰ علیہ السلام نے کہنا ہی پہ گیا کہ میری اماں دے بعد اگر اماں ویکھنی ہوئے۔ حالانکہ میاں صاحب رحمت اللہ علیہ نے ماں دا تذکرہ کر دیا ہوئے ہیں، آپ نے فرمایا ماں مرے تے ماں پہ مک دی، ماں مرے تے ماں پہ مک دی، تے ویر مرن بیڑا ویلا
محمد بخشا تے مک جاندا جے میلا نبی کریم علیہ السلام نے فرمایا ام ایمن میری ماں دے بعد ماں ہے مسلمانوں خود غور کرو جنہوں نبی آکھیں بولو جنہوں ماں دا ایک رولی عرض کرتے نا لمبی بات نہیں مقام جیرانہ دے اتے حضور گوشت تقسیم کر رہے سن مقام جیرانہ دے اتے حضور گوشت تقسیم کر رہے سن حضرت حلیمہ دل اداس ہویا دل اداس ہویا تے کہہ دیا نے آج میں سونے نو نہ ویکھاں ماما ماما ہی ہوندیا نے دل اداس ہویا تے آکھے میں آج سونے نو نہ ویکھاں ماما ماما ہی ہوندیا نے سارے کہہ دو سبحان اللہ ماما ماما ہی ہوندیا نے پھر اے ردائی مائیں آندھی ہے میرا دل اداس ہویا میں خیال آیا میں سونے نو ویکھاں حضور مقام جیرانہ تے گوشت تقسیم کر رہے نے جدو کونین دے والی نو پتہ لگا میری ردائی ماں حلیمہ تشریف لے آ رہی آلے کملی والے نے گوشت تقسیم کرنا بند کر دیتا میری سرکار نے مزمل دی کملی لائی لا کے تھلے وچھا دیتی تے وچھا کے آکھیا ماں جی ایتھے بیٹھ جاؤ کئی مسلمان نو مسلم سے آبا سن انہاں نو پتہ کوئی نہیں چیئے بی بی کون جدو کملی والا گل کرے تے دھیان ہیٹھاں کر چھڑے جدو حلیمہ دی اکھ پراں ہووے محمد اکھاں چک کے حلیمہ دا مکھ ویکھ لو نبی کریم علیہ السلام حضور نظر ہیٹھاں کر چھڑنن ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان ماں ورگی دنیا اے انہوں پچھو جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا نبی کریم علیہ السلام تیان ایٹھا کر دیں حلیمہ سیڈ کرے نبی آنکھ چک کے ویکھے کئیاں نو مسلم صحابہ نے پوچھیا حضور بی بی کون ہے جدے واسطے مزمل دی کملی تساں تھلے رکھ دیتی ہے تے اس بی بی نو تے بٹھایا آپ صاحب نبی پاک دے لفظ سنو حضور کہتے نے صحابہ او مائیے جدے بڑے میرے سر تے احسان نے اے او مائیے جدے میرے سر تے بڑے احسان نے ایک باری صحابہ انجوی کہندے نے حضور نو ملن آئے نبی پاک دے موڑے تے دوشالہ سی جدو واپس آئے دوشالہ کوئی نہیں کسے پوچھیا کملی والے چادر کنو دے آیا ہے فرمایا جڑی میں نو چادران وچ لپیٹ دی رہی ہے میں انو چادر دے جڑی میں نو چادران وچ لپیٹ دی رہی ہے آج میں چادر انہوں دے آیا وہاں فرمایا اس ماں دے بڑے میرے سر تے شان نے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان لئی جا کے گل سنیا کرو ماں ورگی دنیا تے ٹھنڈی ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان لئی انہوں پچھو جس دے سر تے ماں نہیں
حضرت عبدل مطلب دے کول حضور آگے سرکار نے چادر لا کے تھلے وچھا دیتی تے بچائی علی ماں واسطے صحابہ پوچھیا کملی والے آئے بڑھی جی ماں کونے جدے واسطے چادر وچھائی جے فرمایا ہے میری ردائی ماں میں جدے واسطے میں مزمل دی چادر وچھائی ہے کدی آج میری جمن والی ماں دی کدی اج میری جنم دین والی ماں دی ماں ورگی دنیا ان حدیث سماعت فرما لو کری شفیق صاحب میرے کملی والے فرماندے نے کاش میں عشاء دی نماز پڑھدا ہوندا تے عشاء دی نماز پڑھدیاں میں سورت فاتحہ تے شروع ہو جاندا کدی میری اماں مینوں آواز مار دی یا محمد کدی میرا ابا مینوں آواز مار دا نلیکو تسی کہتے ہو یا محمد نہیں کہنا چاہیے محمد اپنے لباں جو کہندے نے کدی میں نماز عشاء دی نیتی ہوندی سورت فاتحہ دی قرات شروع کر لیندا کدی میری اماں کہندی یا محمد کدی میرا ابا کہندا یا محمد مینوں کدی آواز دیندے لوکو میں نماز چھڈ دیندا اماں ابے دی خدمت وچ حاضر ہو جا پھر پڑھو ذرا ماں ورگی دنیا اے میں نہیں کہندا پیا میری سرکار فرماندے نے کدی میری اماں شرک و سبحان اللہ میں حدیث پیار سے کرنا نبی خود فرما رہے نے کاری صاحب کاری نور صاحب نبی فرما رہے نے کدی نبی خود فرما رہے ہیں میں نیتی نماز ہوندی کدی میری اماں یا محمد کہہ کے آواز مار دی کدی میرا ابا یا محمد کہہ کے آواز مار دی میں نماز چھڑ دیندا سبحان اللہ ایدو وڈا ماپیاں دا کی مقام ہے جن پائی گزار نبی آپ آکھے ماں کدی اماں واج مارے کدی ابا مینوں واج تے واج کیویں مارے یا محمد تنادی ینادی یا محمد کدی اماں مینوں یا محمد کہہ کے واج مارے حضور فرماندے نے میں نماز کو ترک کر دوں اور ان کی خدمت میں حاضر پھر کیوں سچ گالے ماں ورگی دنیا تے ٹھنڈی منہ کھولا کچھ نہیں ہون لگا ماں پیو ورگی دنیا تے ٹھنڈی اے پریونو پچھو جس دے شرتے ماں نہیں کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ماں جدو پردہ کر گئی ایمن کہہ دینے میں مکے واپس لے آندہ عبدالمطلب دے کول عبدالمطلب نے پکی کی تھی ایمن محمد دتیان رکھی انہوں رون نہ دئی ہائے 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 کتنی پیاری بات ہے ایمن جی عبداللہ عبدالمطلب جی کہ انہوں رون نہ دیں انہوں ازردہ نہ ہون دیں انہوں کسی دیوار نہ لگن دیں ہیں ایدی روٹی دا تیان رکھی اور سیرت یہ کتاب چاہتا ہے کہ آپ دا دادا عبدالمطلب کہندا ہے میں اس وقت تک کھانا نہیں سا کھاندا جب تک محمد نو دسترخوان تے نہیں سا بٹھاندا یہ دادا پہ کہندا ہے اگر آج کو دادا کہے پوترے نے پیار کرے تے آج دی گال ہے بڑی پرانی گال ہو ہاں اچھا میں آواز ماردا سا حضور کھانا کھاندے سن 2 سال دادے دے قدمہ وچ کملی والا رہا
کتنے 2 سال دے بعد جدو دادا لگا نہ جان، ایک تے روایت انج بھی آندی ہے کہ آپ نے ابو طالب نو سدیا، سد کے آکھیا کہ اے میرا یتیم پترا تیرے ذمے۔ دوسرا تذکرہ اس طرح ہے کہ 10 پترا نو بایا، 9 پترا نو، کیونکہ عبداللہ تے فوت ہو چکے سن، 9 نو با کے نا تے فرمایا میں دنیا تو جان لگا، اینو کون سنبھالے گا؟ نقشہ ویکھو کتنا حسین ہے، اینو کون سنبھالے گا؟ اینو کون سنبھالے گا؟ جناب من امیر حمزہ گاؤں کے کہندے نے میں سنبھالاں گا، میں انہاں دی کفالت کراں گا۔ باپ نے امیر حمزہ دی آنکھا چکھا پا کے کہا پترا تو تے کھیڑنا شکار، تو جنگل چ رہیں گا، میرا یتیم پترا دیوارہ نہ لگا رہے گا، مینوں نہیں وارا کھاندا، میرے یتیم پترا دیوارہ نہ لگا رہے گا۔ انہی گل کر کے تے جناب نبی دا دادا چپ ہو گیا۔ دوجی روایت انجاؤں دی نبی پاک ہولی ہولی اٹھے، اٹھ کے جا کے ابو طالب دی چولی وچ بہ گئے۔ جدو ابو طالب دی چولی وچ محمد بیٹھا، اس ویلے دادے دی آنکھاں وچوں اتھرو آ گئے، تے کملی والا دوڑ کے آ کے دادے دے لباں تے لب رکھ کے عرض کردا الم یجد کا یتیم فیاواں، دادا جی تسی کیوں روئے ہو یتیم تے میں واں، رونا تے منوں چاہیدا سی۔ میاں محمد بخش صاحب فرماندے نے او محبوب حبیب روانہ حامی روز حشردہ، آپ یتیمات آئی ہاتھ شیرے دیو ترزا۔ میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جڑے ویلے چاچی ابو طالب دی چولی وچ بہ گئے، دادے نے فرمایا بیٹا جڑا میرا ارادہ تی سو پورا کر دیتا ہے، میری جڑی تمنا سی تو پوری کر دیتی ہے۔ ہن دادا دی روح پرواز ہو گئی۔ راوی کہندا دادے دے تابوت دے پیچھے اسا محمد نو روندیاں ویکھیا، دادے دے تابوت دے پیچھے پاکیزہ اکھاں وچوں اتھرو ڈگے ہوئے نے۔ خیال آیا دادا میری اماں بھی کوئی نہیں، دادا میں باپ بھی نہیں ویکھیا، میں 2 سال دی تیری شفقت ویکھیے، ہن پتہ نہیں اگلا حصہ کس طرح دا آئے گا۔ محمد دیاں اکھاں وچوں جدو اتھرو ڈگدے نے پے، ادھروں دادے دا تابوت پیا جاندا ہے۔ ابو طالب نے پکڑ کے محمد نو سینے نال لا کے کیا میں عبد المطلب تے پتر بڑھ نہیں سکدا، پر میں تیرے پیو دا سکا پراواں تینوں دا نہیں دین لگا۔ میں میرے دل نوار پتیجے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں، ماں ورگی دنیا تے ٹھنڈی۔ آپ کہتے ہیں جناب جڑے ویلے مینوں چاچے نے پکڑ لیا، میں انہوں چاچے دی کی حالت چاہ گیا، دادا پردہ کر گیا۔ چاچے دی حالت کی ہے، رات نو میں چاچے دے نال سوندا سا۔ بولو سنو گلاں، رات نو میں چاچے دے نال سوندا سا۔ ہن رب ہی جان دے، اور رب ہی جان دے جس محمد دا وجود ابو طالب دے وجود نال مس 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 مس۔ رات
رات نو نبی کریم علیہ السلام دا وجود چاچے ابو طالب دے وجود نہ لگ دے کدی جناب چاچا سر تے ہاتھ پھیر دے کدی چاچا کن تے ہاتھ پھیر دے کدی چاچا پیار کر دے کدی چاچا سینے نال سینہ لان دے آپ کہنے نے رب دی قسمیں میں محمد نال انج دا پیار کیتا منو اپنی اولاد بھول گئی سبحان اللہ ماشاءاللہ اپنی اولاد بھول گئی تے اے بھی میں ویکھیا کھاتا کہ جدوں میرے پتر سوں کے اٹھ دے نے گڈا نہ لکھاں پریاں ہوندیاں نے جدوں محمد اٹھ دے نے قدرتی اکھاں وچ قدرتی سرمے دی دھاری مولوی غلام رسول صاحب چٹھی وچ لکھ دے نے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری اکھاں وچ قدرتی مادہ والبصر وما طغى اکھاں وچ قدرتی سرمے دی دھاری اکھاں وچ قدرتی آندے نے اپنی اولاد نو سونے سونے لباس پہناندے ساں خوشبوواں بھی لاندے ساں پر خوشبوواں مٹ جاندیاں سن پر محمد دا وجود ایسا ہے جدے وچوں مشک امبر کستوری نالو ود کے خوشبوواں نکل دیاں نے تے ابو طالب بھی کہندا ہے علی دی ماں بھی کہندی ہے جدوں محمد اٹھ دے سن زلفاں نوں تیل لگا ہوندا سی زلفاں نوں تیل لگا ہوندا سی تے زلفاں سدھریاں ہوندیاں سن تے اکھاں وچ قدرتی سرما بولو قدرتی سرما اکھاں وچ پیا ہوندا سی حضور چاچے دے کول رہندے سن نا تے کچھ حالات کمزور ویکھے تے خیال آیا چاچا جی تواڈیاں بکریاں نہ چار آواں اور ایک روایت وچ انج بھی ہوندا ہے کہ چاچے بھی آکھیا پتر جویں دل کردا ہی کر لے تے انج نہ سچی پوچھو نا میری محبت کہندی ہے کہ ضرور چاچے نے آکھا ہوئے کہ پترا جے میں تینوں پڑھاواں نہ چھڑی ہے نا تے مکے والے پتہ کی کہنا ہے آہو عبداللہ جی آؤندا ہوندا تے پھر بکریاں تے نہ چاردا محمد پتر ایک تے مینوں اے مینا کھائے گا تے اونج تواڈی اپنی مرضی ہے تے نبی پاک نے مسکرا کے پتہ کی کیا چاچا کو میں کلے بکریاں چارنیاں نے پچھلے نبی نہیں چارتے رہے جی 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 چاچا جی میں کو کلے بکریاں چارنیاں نے موسیٰ علیہ السلام نہیں چاریاں بکریاں چاریاں حضرت شعیب نہیں بکریاں رکھیاں دوں چاہوں دا نام لیا نا تو پھر چاچا کہندے چلو پھر ایمانداری نے دسو او بکریاں کڈیاں سونیاں ہون گیا ہوئے جنہاں نو 8 سال دی عمر وچ میرا کملی والا ہاتھ وچ چھڑی پھڑ کے بکریاں چارن گیا ہوئے گا آجی صاحب ایک پیار دی گل دساں انہاں بکریاں نے بھی نا کوہ تور وال منہ چک کے آکھیا ہونا ہے نہیں کلیم دیو بکریو توانو تے کلیم تے حضرت شعیب چار دے رہے نے سانو آ کے سلامی دیو سانو خدا دا محبوب چار دا جائے سانو آ کے سلامی دیو او نا بکریان تو حضرت شعیب علیہ السلام نے چاریا او بھئی او بکریاں بڑیاں چنگیاں ہاں ادب کر دیاں سن نالے ڈر دیاں سن سبحان اللہ بھائی تو اٹھے بھی بڑے سنجوڑے ہو داد دے بھی بڑے سنجوڑے ہو ادب کر دیاں سن نالے ڈر دیاں سن جانور ہو
کے ادب کر دیا سن جانور ہو کے نالے نبی کریم علیہ السلام دا ادب کر دیا نے اگر اجازت ہوئے تے میں گل کر دیا حلیمہ دا کارے کملی والا بننے نکلیا بکریاں دے پیچھے نکلیا اے جنگل دا شیر بڑی پاب لے کے حافظ صاحب نکلیا جڑے ویلے پاب لے کے نکلیا پینا تے انہیں بکریاں نو سی اگے جڑے ویلے انہیں سر چکیا تے محمد دا چہرہ نظر آ گیا جنگل دے شیر نے تون سٹ دیتی راوی کہندہ ہے محمد دے پیرانو چم کے جنگل دا شیر پشاں ٹر پیا میرے پیرے باہو میں نے فرمایا بے ادب کی جان انصار ادب دی گئے ادباں تھیوان جڑے مٹی دے پانڈے آہی او کدی نہیں تھین دے کانجے ہوں جنہ عشق حضور نہیں منگیا میرا کامل باہو جنہ عشق حضور نہیں منگیا جنہ عشق حضور نہیں منگیا میرا کامل باہو او گئے دمی جہانی وان یہ جڑے ویلے چاچے دی کفالت اندر آ گئے بکریاں جانور ہر شے جان دی نبی ہے دو برادریاں ایسی ہیں جڑیاں تڑ جاندیاں نے تسی کہو گے وہ کیڑی برادری ہے ایک انسانہ دی تے ایک جنہ دی اے تڑ جاندے نے باقی ہر شے نبی نو جان دی ہے کہ اے بولو یار اے نبی ہے چاچا کہندہ جڑے ویلے میرے پتر اٹھ دے سن گڈا حضور اٹھ دے نے نبی کریم علیہ السلام چاچے دے کرنے اچھا جی ایک دن سارے مکی لوگ کٹھے ہو کے آ گئے آگے کہتے ہیں ابو طالب بارش نہیں پیندی تو کعبے دا متولی ہیں اگو چاچے دا جملہ سنو آکھیا ٹر جاؤ دعا والا گھر بیٹھے میں لے آؤنا تسی سارے مکی لوگ حرم وچ چلے جاؤ میں لے آؤنا واؤ نازاں والیا واؤ سونیاں کنگریلے سرکار اگے ہی سونے سن سونے نو سونا کی بنانا سی جڑا اگے ہی سونا ہے سونے نو سونا کی کاری سا بنانا جڑا اگے ہی سونا ہے جناب بڑا ہی سونا ہے انج کر کے شہادت دی انگل نہ چاچے نے نبی پاک نو لا لیا 8.5 سال دی عمرے حضور ٹر پہ اگر کوئی ناراض دنیا دار یا مولوی نہ ہوئے تو میں گل کہن واسطے تیار ہاں جڑے ویلے کعبے وال محمد ٹریا کعبے نے بھی اکھ پٹ کے ویکھی میری حقیقت محمد پیایا کعبے نے بھی اکھ پٹ کے ویکھیا ہوئے گا جی حجر اسود دیاں اکھاں ہیں تے کعبے دی بھی ہونگی ذرا غور کرنا مت کو پلیکھے وچ پہ مولوی تو کیڑی گل پیا کرنا وے کعبے نے ویکھیا حضرت ابو طالب نے کی کیتا حضور دی کنڈ انج کعبے نال لائی کنڈ جڑے ویلے کعبے
تے میاں محمد دی روح تڑپی کہندے نے در محبوب دا خانہ کعبہ حج ضروری کریے در محبوب دا خانہ کعبہ تے حج ضروری کریے رکھ کے تقوی محبوباں دا تے چل دوارا ولی سرکار دی جڑے ویلے پشت لگی نال کسنگی کعبے نال جدوں میرے یار دی مہر نبوت لگی سارے کہو سبحان اللہ جڑے ویلے کعبے نال میرے آقا دی مہر نبوت لگی تے حضور نے پوچھا چاچا اے بندے کٹھے کیوں نے ابو طالب نے آکھیا محمد بارش نہیں ہندی پئی میری سرکار نے کوئی ہاتھ نہیں چکے انج پشت نال پشت لگی ہے کعبے نال کعبے دے مالک وال محمد نے آنکھ چکی انج آنکھ چکی کوئی ناراض نہ ہوئے وجد نہ گل کرن لگاواں ادھر نبوت دی آنکھ اٹھی ادھر قادر دی قدرت دی آنکھ ہیٹھاں ہوئی قادر دی قدرت دی آنکھ ہیٹھاں ہوئی آسم بھائی ادھر نبوت دی آنکھ تاں ہوئی آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہو گئے اور ہم تمہارے سبحان اللہ میرے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی آنکھ قادر دی قدرت نے آنکھ نے نبوت دی آنکھ وچ آنکھ پا کے پوچھے محبوبہ خیر اج بڑیاں حسرت بھریاں نگاہاں نال ویکھ رہے ہو عرض کیتی مولا مینوں تے کوئی پتہ نہیں بندے کیوں آئے نے اے می منگ دینے پہ محمد نے اتاں چہرہ کیتا تھلے کیتا بارش لت پئی میں ہون چاچے دا عربی دا شعر سناواں اچھی کہو سبحان اللہ یہ نعت پڑھی جی ابو طالب نے شکے چاچے نے پڑھا تسی کہو گے سبحان اللہ میرے نہ مل کے پڑھو چاچا پڑھ دے وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ کو میرے پتیجے نوے میں نہ سمجھنا محمد دے چہرے دے بدل بھی عاشق نے وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ بِوَجْهِهِ وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ وَأَبْيَضُ
یستقل غمام بوجهه سمال الیتام عصمت لاراملی لوگوں مت پلے کے وچ رہنا وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ انج سمجھو کہ محمد دے چہرے دے بدل بھی تریائے نے یہ ترجمہ یہ ہے یُسْتَقَى الْغَمَامُ بے وجہ ہی لوگوں وَأَبْيَضُ محمد میرا ایڈا سونا ہے یُسْتَقَى الْغَمَامُ اے بھی ایتھوں نہ کہ قطرہ پانی دا بدل بھی پی کے پھر وس دینے پھر کیوں نہ کہاں ٹوٹ جاندے نے مان پالو یار کی ہویا جی ٹوٹ جاندے نے مان حسینہ دے جس راتوں یہ تے ایک شعر ہے نا اور دوجہ بھی سنو چاچے دا شعر ایک شعر ہے نا پہلا تے وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ بِوَجْهِهِ شِمَالُ الْيَتَامَ عِصْمَةٌ لَأَرَامِلِي آگے کہندے نا يَلُوذُ بِهِل حَلَّاكَ مِنْ آلِ عَاشَمْ چاچا نات پڑھن دیا تو پڑھ پا میں نہ پڑھ وہ ناتا کو آج دیا نے اے چاچا اسی بھی کہنے ہیں اسی کی کہنے ہیں ناتا ہے سب سونے آتوں سونا چہرہ حضور دا پڑھو سب سونے آتوں چہرہ حضور دا چاچا کی کہنا وَأَبْيَضُ يُسْتَقَى الْغَمَامُ بے وجہ ہی ترجمہ یہ بدل محمد دے چہرے کلوں قطرے لے کے تھلے وس دینے سب سونے آتوں سونائے چہرہ حضور دا سب سونے آتوں سونائے چہرہ حضور دا اے سب سونے آتوں سونائے چہرہ حضور دا اجازت ہے گل کرا 2 مہینے دا بچہ کافرہ عورت چک کے لے آئی او دی مقصد ایسی کہ میں کہاں گی اے محمد بن عبداللہ بال کو لو گل کروا پھر میں تینوں نبی بننا گی اور جدہ چک کے لے گی نے نبی دی بارگاہ چھے حضور دے وجود جی چو مشک امبر کستوری نہ لواد کیا فجی خوشبو نکلی نا تو بچے دا دماغ محتر ہویا تو سکھیا اممہ کتھے لے آئیے انہیں بچے نے سوچیا کہ ماں کتھے لے آئیے جدو بچے نے انج کر کے آنکھ کھلی نا آنکھ بچے دی کھلی تھی آنکھ ماں زاگ دی آنکھ چا لگ پئی بچہ منہ تو پٹا گلہ کرن لگ پیا ماں منہ تو چنڈ مار کے کہن دیئے وک مینیا اجے میں تے پوچھنا سی تو پہلوں ہی گلہ کرن لگ پیا وہ سکے ماں رام نہ باوے ہو جے سونے ویک کے تکے نالی گلہ آیا سب سونے آتوں سونائے چہرہ حضور دا تکیا نصیبہ یلوذ بہ الہلدہ کمل آل ہاشم
فَهُمْ عِلْدَكُ فِي نِعْمَةٍ وَفَوَادِلِ کہتے ہیں جدوں بھی آلِ ہاشم دکھاں وچ آندے رہے نے نا اس گھروں ہی کچھ مانگ دے رہے اس گھروں ہی کوئی اعلیٰ حضرت احمد نہیں نا اوقاسی کی تھی حضرت جی آپ فرماتے ہیں وہی رب ہے جس نے تجھ کو ہماتن کرم بنایا وہی رب ہے جس نے تجھ کو ہماتن کرم بنایا ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا انہوں حدیث سماعت کرو ممبر ہے ممبر رسول ہے مسجد ہے مسجد رسول ہے ممبر رسول دے اتے وجود رسول ہے ممبر رسول دے اتے وجود رسول ہے ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا اے وے گل مکے دی ہون سنو مدینے دی اے جڑی اگلی سنائیے چاچے دی گل ہے مکے دی قاری شفیق صاحب اے وے مدینے دی حضور بیٹھے نے ممبر رسول ہے مسجد رسول ہے اتے وجود ممبر دے اتے وجود رسول ہے وعد پہ کر دینے نبی پاک صحابی اٹھ کے کھڑا ہو گیا عرض کیتی آقا ہونتے انہی خوشک سالی ہوگی مر چلے ہیں ڈنگر بھی مار دینے پہ میرے مصطفیٰ نے ہاتھ نہیں چکے ہیں جا آسمان وال ویکھے ویکھ کے بدل لات پیا جمعہ بارش ہفتہ اتوار سوار منگل بدھ جمعرات پھر جمعہ اگلے جمعے تک مین پیندا رہا کھلوتا ہی نہیں ایک نے مین پوایا ایک اٹھ کے ہاتھ بندہ کملی والے آگے انج پہ مردے سا ہونے انج پہ مرنے سرکار نے فرمایا کی مطلب انج مرن تو انج مرن تو عرض کیتی آقا اگے تے پیاس تو مردے سا تو ڈوب کے مرن دے ہن غریباں دے مکان جان دے سنو عاشقو تہاڈا ایمان تازہ ہو جائے گا حدیث پاک کے چاہندا ہے میری سرکار نے شہادت دی انگل اٹھا کے میرے کملی والے فرمایا بادلو برسو جم برسو پر میرا مدینہ چھوڑ کر برسو بادلو برسو جم برسو لیکن محمد کا مدینہ چھوڑ کر برسو راوی کہندہ ہے بدل پاج گئے میں بدلانو پچھے ہو بدلو 8 دن وس دے کیوں رہے ہو انہاں آکھیا جس اشارے نال محمد سدیا سی جواب دیندہ تے جا دینا قربان جاواں سب سونے تو سونا ہے چہرہ حضور دا سب بارش لت پئی بارش اللہ جاندہ اے تے خود نبی ہے نا میں نبی دی نواسی دی گل سنا ہاں حضرت سیدہ عائشہ رحمت اللہ علیہ اے غوث پاک دی سکی پھوپھی ہے سکی کیونکہ قات سالی دی گلہ شروع ہو گئی نا وچ ذرا اٹیچ کر دیا مہینہ ہے گلتے شروع ہے سرکار دی بغداد والے کٹھے ہو کے کہا لیکن مائی جی بارش نہیں ہوندی پہ کی کریے آپ نے فرمایا تسی بھی دعا کرو انہوں نے آکھا جی تسی سید آدیاں ہوں تسی دعا کرو آپ نے فرمایا تسی بھی اللہ دیا بندیاں ہوں تسی بھی دعا کرو انہوں نے آکھا جی خون تے خون ہی ہوندہ ہے نا تو پھر نبی دا خون آپ نے فرمایا اچھا جی چوکھا زید کر دیا تو میں پھر دعا کرنی ہوں غوث پاک دی پھپھی نے ہاتھ وچ پھڑ لیا چاڑو
تے جھاڑو اپنے ویڑے چ پھیرن لگ پیا سارا ویڑا صاف کر کے نا تے جھاڑو سائیڈ تے رکھ کے نا تے حضرت سید عبدالقادر جیلانی دی پھپھی نے فرمایا نہیں بی بیو دعا منگا انہیں کہا مائی جی منگو آپ نے آسمان والے نظر کر کے نا عرض کیتی مولا تو تے مالک ہویا نا ہن میں کہتے کچھ نہیں نہ سکتی تے جھاڑو میں پھیر چھڑیا ترونکا تسی کر چھڑو بے جھاڑو میں پھیر چھڑیا تے ترونکا بارش لات پہ بارش تسی کہو گے ہمیں گلہ کردہ سندھ حیدرآباد میں اپنے مرشد کامل حضرت قبلہ زعیم الاولیاء حضرت سائیں رحمت علی صاحب قادری سروری زیب آستانہ عالیہ مولن کی چٹھا شریف علی پور چٹھا روڈ ہیں جی تے سٹاپ اچھا کلیر اتھو تقریباً 2.5 کلومیٹر دے فاصلے تے مرد درویش دی اج بھی قبر موجود ہے میں سندھ حیدرآباد آپ دے نال ساں شدت دی گرمی ہے سندھ دی گرمی تے فقیر سارے اتھوں دے درویش جننے مرید سن کٹھے ہو کے نا آندے نے سائیں جی ساڑھے سندھ چ مین بڑا کٹ پیندا ہے تے مسکرا کے فرماندے نے تے اللہ دا کام ہے میرا کام تے نہیں میں نال ہاں میں کول قدمہ جو بیٹھا انہاں پھر دوجی واری نہ چٹ ٹھہر کے نہ پھر ڈیگر کویلے نہ پھر آکھیا سائیں جی بارش نہیں پیندی آپ نے فرمایا بھولے ہو پنچھی ہوئے تے مالک دا نظام ہے نا وہ جانے تے وہ دا کام جانے جناب من جڑے ویلے 8:30 بجے تے گرمیاں دا موسم سی شدت دی گرمی کوٹھے تے منجیاں تے منو حضور مسکرا کے فرماندے نے حافظ جی سندھیاں نو آکھو سامان سنبھال لین می لگا ہوندا جائے میں کہ پتہ نہیں کی گل واللہ بلا میں ممبر رسول تے بیٹھا جے جان رب نو دینی ہے میں اینی گواہاں مینوں فرماندے نے لاڈ نال مینوں اڑیا کر کے آندے سے جتنا لاڈ کردے سن انہوں اڑیا کر کے آندے سن اڑیا حافظ میں کہ جی حضور فرمان لگے نہ سندھیاں نو آکھ سامان سنبھال لین می لگا ہوندا تے چٹ چٹان چٹے تارے چان دی چاننی میں کہیا سرکار چان چڑھے ہے فرمان لگے جو کچھ بھی آئی میں تینوں پیانا انہاں نو آکھ سامان تھلے لا لین اور جناب ادھروں بدلی چڑی جناب جوں لگی بارش ہون ایک مکان چویا جی ادھر گئے دوجے چ گئے وہ بھی چویا وہ بھی چوپیا تریجے چ گئے وہ بھی چوپیا چوتھے چ گئے وہ بھی چوپیا تے ایک نا پنجابی سندھی ہاتھ بن کے کہندا حضور حدی ہوئی پی ہے سارے ہی مکان چون لگ پے نے کدی انج دا مینہ نہیں سی آیا تے ہس کے فرماندے نے کدی انج دے تواڈے گھر پراونے بھی نہیں آنے یہ تے حضور دے نوکران دی حالت ہے یہ تے حضور دے نوکران دی حالت ہے اے تواڈے کول حضرت علامہ پیر سید مراتب علی شاہ صاحب اے جناب جامعہ قمر العلوم دے اور سرپرست اعلیٰ نے انہاں دے والد گرامی حضرت پیر سید محمد حسین شاہ صاحب رحمت اللہ علیہ او پھالیے تحصیل دے اندر آپ دا ایک درس ہے تو بڑی شدت دی گرمی تے بارش بورش کوئی نہ ہوئے تے آپ طالب علم نال بڑا پیار کر دے ہوندے سن انہاں جٹا سارے آکھیا شاہ جی می نہیں پوندا آپ ہنس کے فرماندے تسی طالب علم والی مان میرے نال وعدہ کر لو می ہنے ہی آ ویندا کیڑی دیر لگدی ہے جاؤ پنڈ وچ ہن بھی جا کے پوچھ لو پنڈ مینوں نام نہیں یاد رہا میں 3 بار تقریر کرن گیا ہوتے مینوں یاد نہیں اس پنڈ دا نام اج بھی وہ پنڈ والے یہی کہندے نے ہن پیراں نوں جدوں لوڑ ہوندی سی نا طالب علماں دے لنگراں دتیاں تے سودا کر لو ایک ہاتھ دے لو ایک ہاتھ لے ہے نا اے تے حضور دی نسل دا مقام ہے حضرات محترم میں عرض کرنا پیا سب سونیا تو سونا اے چہرہ حضور دا تکیا نصیبہ حضور علیہ السلام دی جدو 12 سال دی عمر ہوئی کتنی 12 سال حضور فرماندے نے مکہ پاک دے اندر نا ایک باری نا قریشی لوگ پتھر چک دے سن تے میں بھی بچپن سی میں بھی انہاں نال پتھر چکن لگ پیا پتھر چک دیاں انہوں نے جویں پنجابی اچ نہیں کہندے بھی سارے کپڑے لا کے انو بنا کے سر دے اتے رکھ لیا حضور فرماندے نے سارے برہنہ سن تے میں ہی صرف تحمد بدہ سی میں نو دلیل آئی ہے تے میں بھی نہیں نہ کوئی کر لاں میرے ہاتھ پہ غیبی چو آواز ہے ہوں
محمد تسی تے جگ نو ٹکن آئے ہو تسی تے جگ دا سطر بن کے آئے ہو تے تسی سونیا کیویں تامد لاؤگے نا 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 یہ تے سطر ہے حضور علیہ السلام فرماندے نے کوئی ہے بندہ جڑا اپنا بچپن دسے انشاءاللہ العزیز اللہ خیر خیرہ رکھے آئندہ جمعۃ المبارک تو پھر اتھو ہی تذکرہ شروع کیتا جائے گا